اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ او سجناں تے بیلیاں تے مترو، میں اج بہت زیادہ خوش ہاں کہ میرے پوڈکاسٹ دے وچ اک اہم شخصیت، میری مراد جناب محترم استاد الشعراء سائیں یوسف حسین یوسف صاحب تشریف لیائے نیں۔ اج انہاں دے نال کردے ہاں کجھ دل دیاں گلاں، کجھ مٹھیاں تے کجھ پیاریاں گلاں، تے نال کجھ تلخ گلاں، تے نال انہاں دے تے کردے ہاں مختلف سوالات، مختلف باتاں۔ میری مراد تہاڈی ملاقات کرواؤندے ہاں سائیں یوسف حسین یوسف صاحب۔ بسم اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ۔ بہت شکریہ جی، جزاک اللہ جی، سلامت رہو، اللہ پاک خوش رکھے جی۔ بسم اللہ۔ قبلہ، کیسے مزاج، سب خیر خیریت؟ جی، الحمدللہ۔ جی۔ دوستو، میں بہت بہت مشکور ہاں شہزاد صاحب دا جی، جی، بسم اللہ۔ کہ جیہڑا انہاں اس اپنے پوڈکاسٹ وچ بلایا۔ جی، جی، بسم اللہ۔ تے ٹائم دتا، بہت بہت مشکور ہاں میں کہ کجھ دل دیاں گلاں ہو جاسن۔ تے انشاءاللہ، اک لفظ تہاڈے نال مینوں اختلاف ہویا ہے۔ اچھا، شروع چ اختلاف ہو گیا۔ بسم اللہ۔ کیہڑی گل دا جی؟ اوہ ادبی طور تے ہویا ہے، اونج نہیں ہویا۔ اچھا، اچھا۔ ادبی طور تے اس توں ہویا ہے کہ میں تے ایہہ جیہڑے میرے دوست، بھرا محترم، کوئی ہور وی لکھ دین نا اپنے ناں نال استاد الشعراء۔ اچھا۔ میں اس توں وی اپنے طور تے بڑا الرجی ہاں۔ ٹھیک۔ میں انہاں نوں کجھ آکھ نہیں سکدا تے سمجھ لین میں آکھ چھڈیا۔ اچھا۔ تے لہذا مہربانی کر کے، میں اک ناچیز جیہا سائیں لوک بندہ تے استاد الشعراء تے گل ہی بڑی اوپری جیہی ہے۔ میں نہیں ایہہ سمجھدا۔ اسی لوک طفل مکتب ہاں۔ جی، جی۔ اسی زندگی وچ اک بزرگ ہوئے ساڈے بابا راہ سائیں۔ جی، جی۔ راہ منور عرف راہ سائیں۔ راہ سائیں، جی، جی۔ انہاں نوں اس قابل سمجھدے آ سارے لوک تے استاد الشعراء آکھدے آ۔ جی، جی۔ انہاں توں بعد تے میں مناسب ہی نہیں سمجھدا کہ کوئی شاعر وی ایہہ جرأت کرے استاد الشعراء لکھاونے دی۔ آہا، کیا بات ہے۔ تے میری ریکویسٹ ہے۔ جی، جی۔ تے جے ریکویسٹ کوئی نہ ہی مندا ہووے، جی، جی۔ تے اوہ مڑ کوئی گل بات کر لوے پہلوں، تے مڑ جو بنیا اس قابل۔ سر جی، لوگ اپنے نام نال سر لکھوا رہے نیں، باقاعدہ طور تے اشتہاراں تے لگا ہویا استاد الشعراء۔ کئی میں شاعر دکھا سکدا جنہاں اپنے ناماں نال ایہہ سر جی، میں تے تہانوں اپنے توں وی پیا معذرت کردا کہ آئندہ میں بالکل نہیں لکھنا۔ جی، جی۔ تے نہ ہی آکھنا۔ ایہہ سر تہاڈا بڑا پن۔ ٹھیک ہے۔ جی، جی۔ اسی لوک اس قابل ہی نہیں، نہ میرے بھائی اس قابل نیں، نہ میں اس قابل ہاں کہ سانوں کوئی استاد الشعراء آکھے۔ جی، جی۔ اتھے پتہ نہیں، ہر پھل دی اپنی خوشبو ہے، ہر رکھ دی اپنی چھاں ہے۔ جی، جی۔ پتہ نہیں اتھے کی کی ساڈے ملک وچ ہے۔ اچھا۔ اوہ انہاں لوکاں ویکھیا کوئی نہیں جیہڑے استاد الشعراء لکھا لیندے۔ صحیح۔ اسی تے ماشاءاللہ تہاڈی دعا نال بڑا کجھ ویکھیا ہے۔ جی، جی۔ تے عمر وی بڑی ہے تے بڑا کجھ ویکھیا ہے۔ اوہ 85-84 وچ بابا راہ سائیں دے زیر سایہ اک مشاعرہ پڑھیا لک موڑ۔ اچھا۔ اوتھوں لے کے تے پتہ نہیں کتنے مشاعرے اٹینڈ کیتے، کتنے کو پروگرام اسی آپ کرائے نیں۔ ہاں جی، ٹھیک ہو گیا جی۔ بسم اللہ، تسی ایہہ فرما دتا ہے کہ استاد الشعراء انجے عام ایرا غیرا بندہ اپنے آپ نوں نہیں اکھوا سکدا۔ مناسب۔ تہاڈے گل کرن دا مقصد ایہہ ہے، اوہ کوئی عام انجے اٹھے تاں آکھے میں استاد الشعراء ہاں۔ نہیں۔ چلو جی، من لئی گل تہاڈی، جزاک اللہ، تسی ساڈے علم چ اضافہ فرمایا۔ اگلی گل سر، میرا سادہ جیہا اک سوال ایہہ ہے کہ تہاڈی تاریخ پیدائش کی ہے تے تسی ابتدائی تعلیم کیہڑے، مطلب، شہر توں بلانگ کردے ہو، کیہڑے شہر توں تسی آئے ہو، کیہڑے شہر توں تسی اپنی تعلیم حاصل کیتی، ابتدائی تعلیم کتھوں حاصل کیتی ہے؟ ایہہ میرا سوال ایہہ ہے۔ بسم اللہ۔ جی، میری تاریخ پیدائش 22/4/66۔ ہن تہاڈی عمر کتنی کو بن گئی اس حساب نال؟ تقریباً 60 دے لگ بھگ ہے۔ 60 دے راؤنڈ، ماشاءاللہ، ماشاءاللہ، جے صحت بڑی فٹ ہے۔ اچھا۔ تے اوہ کوئی تھوڑی جیہی حکمت وی کرنا، کجھ آپ کھا لیا، کجھ لوکاں دے چھڈیا۔ اچھا، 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 اچھا۔ تے ابتدائی تعلیم پرائمری تک اپنے پنڈ وچ، دھنی خرد۔ دھنی خرد۔ تے اس توں اگے فیر مڈل سکول سی ایتھے دھنی کلاں۔ جی، جی۔ ساڈا ڈاکخانہ وی سی تے وڈا پنڈ وی سی۔ فیر اوتھے تعلیم اسے طرح فیر اگے جاری رہی۔ جی، جی۔ تے اس توں بعد فیر اپنی کم جاب کوئی کرن لگ پئے۔ ماشاءاللہ۔ نال نال ہی شاعری دا وی آغاز ہو گیا۔ چلو، ماشاءاللہ سر جی، تسی ایہہ جیہڑا شاعری جیہڑی ہے، اس شاعری دا آغاز کدوں کیتا؟ ایہدے وچ کوئی تہانوں دنیاداری دا حساب لگا یا مطلب کہ ترتیب بنی، کیویں اس شاعری دی دنیا وچ تسی تشریف لیائے؟ شروع کدوں کیتا؟ کتنا عرصہ ہو گیا شاعری کردیاں تہانوں؟ جی، اندازہ لایا جا سکدا ہے، مطلب تقریباً 83-84۔ سن 1983-84 دی گل ہے؟ جی ہاں۔ ماشاءاللہ، اچھا۔ تے دوسرا سوال جیہڑا ہے، ایہہ تقریباً ہر بندہ ہر شہر تے کردا ہے۔ اچھا۔ کوئی پی ٹی وی تے جاندا ہے، جتھے وی جاندا ہے، تے ہر بندے دا ہر شہر تے ایہی سوال ہوندا ہے کہ تسی شاعری کیویں شروع کیوں شروع کیتی؟ کیونکہ اج کل سسٹم ہی ایسا بنیا ہوا، کوئی بندے نوں دل دی چوٹ لگدی آ، کوئی عشق مجازی سنیا، کوئی عشق حقیقی۔ کسے شاعر نے ادبی طور تے اوہ انج ہی آکھیا جی مینوں شوق آ، کسے انج کر چھڑیا۔ جی، جی۔ تے تسی حقیقت بیان کرنی، سچیاں گلاں، سچیاں تے کھریاں گلاں، سر۔ تے میں کوشش کرنا کہ کسے گل چ جھوٹ نہ بولیا جائے۔ اچھی بات ہے جی۔ ٹھیک ہے۔ اوہ شاعر بالکل شاعر ہی کوئی نہیں۔ جی، جی۔ جس معاملے چ اوہ شروع کردا ہے شاعری، اس شروع دا ناں ہے عشق۔ اچھا، کیا بات ہے۔ شاعر اوہ بندا ہی اس ویلے، جس ویلے اوہ عشق پیرو کر لیندا۔ کیا بات ہے۔ اچھا۔ ٹھیک ہے۔ جی، جی۔ اس ضمن چ میں اک اپنا چومصرع ہے۔ جی، بسم اللہ۔ اوہ اس دی مزید وضاحت کرسی۔ جی، جی۔ کہ ایہہ شاعری کم آسان نہیں، ایہدے واسطے ڈھیر سوچیندا ہے۔ جی۔ پہلا فقرہ وچھڑیاں سجناں نوں جداں ہسڑ کے یاد کریندا ہے۔ کیا بات۔ دوجا یوسف ہوکیاں ہاواں وچ، تریجا لکھیاں جگر چریندا ہے۔ جیہڑی اس پھٹ چوں آواز آوے، اوہدے نال اک شعر لکھیندا ہے۔ واہ، واہ، کیا بات ہے۔ بہت خوب۔ میرا بہت اچھا جی، بہت خوب۔ بڑیاں پیاریاں گلاں۔ سر جی، تہاڈا اس شاعری دے، کیونکہ دنیا دا کوئی وی کم ہے نا جی، اوہدا کوئی نہ کوئی استاد ہوندا ہے۔ جی، ٹھیک ہے؟ بالکل۔ ہر کم دا کوئی نہ کوئی استاد آ۔ بالکل۔ اسے طریقے نال جیہڑی تسی شاعری سٹارٹ کیتی، صاف ظاہر ہے وی مڑ کوئی اصلاح وی تاں کراؤنی ہوندی ہے، کسے نہ کسے کولوں پچھنا وی ہوندا ہے۔ بالکل۔ اس شاعری دے وچ تہاڈا استاد کون آہی؟ مین پہلا استاد کون آہی؟ جی، غرض مند دیوانہ ہوندا ہے۔ تے میں جدوں شروع کیتی ہے نا شاعری، جی، جی۔ تے اللہ تعالیٰ انہاں دی زندگی کرے ساریاں دی، دوستاں دی۔ آمین۔ میں کافی سارا کھجل خوار ہویا۔ اچھا۔ مطلب گنن توں گل باہر ہے۔ اچھا۔ کہ ہر دروازہ کھڑکایا ہے۔ جی، جی۔ ایہدے شوق وچ۔ تے کسے الف دسی، کسے بے دسی، جنا کسے دا علم آ، اوہ دسدا گیا۔ جی، جی۔ میں فیر ٹردا ٹردا پھردا۔ فیر بعد وچ میرے والد محترم میاں غلام محمد، انہاں نوں پتہ لگا کہ میرا بیٹا شاعری کردا ہے۔ اچھا۔ جدوں میں پہلا مشاعرہ کروایا۔ کھوٹ نہ پئی؟ نہیں، ہاں۔ اوہ اک وجہ ہے بچن دی۔ اچھا۔ کہ اوہ بذات خود شاعر ہے۔ لو جی، ماشاءاللہ۔ تے مینوں وی کوئی نہ پتہ۔ اچھا، والد صاحب وی شاعر نیں۔ جی ہاں۔ اوہ مینوں آکھیا وی اک دن وی، میں سنیا توں شاعری کردا ہیں۔ تے میں خوف زدہ ہو گیا۔ اچھا۔ تے انہاں آکھیا، نہیں، نہیں، انہاں مینوں پہلے اپنا شعر سنا دتا۔ حوصلے واسطے۔ ہاں۔ کیا بات، بڑے لوگوں کی بڑی انہاں شعر سنایا تے میں تھوڑا خوش ہو گیا۔ حوصلہ بنیا کجھ۔ میں وی اگوں اک دو شعر سنا دتے۔ اچھا۔ اوہ توں فیر ساڈی اپنا کلام مطلب انہاں دے قدماں چ رکھیا۔ اوہ شروع ہو گئی فری شاعری۔ اچھا، فرینڈشپ بن گئی، جی ہاں۔ دوستی بن گئی والد صاحب نال۔ اوہ فیر بعد وچ جس میں ابا جی توں پچھیا تے انہاں مینوں دسیا وی تیرے دادا جی وی لکھدے آ۔ اچھا، مطلب ایہدا مطلب تے بنیا وی تسی جدی پشتی شاعر چلدے ہوندے ہو، دادا صاحب تہاڈے۔ اوہ فیر میں کوشش کیتی، شہزاد صاحب۔ جی، جی، بسم اللہ۔ وی میں کجھ مواد اکٹھا کر لواں۔ جی، جی۔ اوہ فیر اک نا ساڈا صوفی صاحب نیں امام مسجد، صوفی محمد صدیق صاحب۔ جی، جی۔ اوہ فیر اودوں تعلیم دا دور کوئی نہ، انہاں زبانی یاد کیتی ہے اک دادا جی دی حمد۔ اچھا۔ اوہ میں کھرا کڈھدا اوتھے پڑھیا، اوہ میں سنی، فیر میں لکھ لئی۔ اچھا۔ فیر ابا جی دی حیاتی وچ فیر کجھ عرصے ہی اوہ زندہ رہے دنیا تے، فانی تے۔ انہاں دی فیر میں کوئی 70 توں لے کے 75، 72 شعر جیہڑے نیں، انہاں دے وی محفوظ کر لئے۔ ماشاءاللہ۔ انہاں نے مینوں کافی گائیڈ کیتا۔ جی، جی۔ تے اک اوتھے میرا دوست سی سنگر سیف علی مختار مرحوم، اللہ پاک انہوں جنت وچ جگہ دے۔ الہی آمین۔ انہاں دے والد ہے منظور حسین، انہاں کولوں مینوں سکھن نوں بہت کجھ لبھیا، بڑے خان صاحب لوک سن۔ اچھا۔ اوہ بہت علمی دنیا دے بندے ہن، گاندے وی سن تے ویسے شاعری دا وی علم رکھدے سن۔ اچھا۔ انہاں کول وی بڑا کجھ حاصل کیتا۔ جی، جی۔ فیر اسے طرح آہستہ آہستہ مینوں وی بندے شاعر آکھن۔ اللہ جی۔ ماشاءاللہ۔ بس جی، قبلہ، ایہہ تاں پتہ لگا کہ تہاڈے دادا جان، تہاڈے والد محترم، ماشاءاللہ، اگوں تسی وی آ کے شاعری کرن لگے۔ قبلہ، شاعری وچ تسی کنیاں صنفاں لکھیاں نیں تے تہاڈی اپنی پسندیدہ صنف کیہڑی؟ جی ویکھو، دنیا بھلیو بھلی ہے۔ جی، جی۔ میں ایہدے چ بڑی کوشش کیتی ہے اور بڑی محنت کیتی ہے۔ اتنی کیتی ہے کہ میں اپنی ہمت توں وی زیادہ کیتی ہے۔ جی جی۔ تے مناسب تے نہیں ایہہ گل کرنی، بہرحال میں اتنیاں صنفاں لکھیاں جتنیاں کسے وی نہیں لکھیاں۔ سر، وڈی گل پئے کردے او۔ میں وڈی سوچ کے پیا کراں۔ اچھا، چیلنج نا؟ چیلنج نہیں کردا میں کسے نوں، میرے بھائی نیں سارے۔ جی جی۔ مگر صنفاں کوئی نہیں نا لکھیاں، لکھدے ہوندے نیں، ٹھیک ہے، کوئی سناوے نا۔ کیا بات ہے، صحیح۔ ٹھیک ہے۔ تے سب توں جیہڑی اچھی تے تلخیص شاعری ہے، اوہ غزل دی ہے۔ غزل، غزل اک صنف آ۔ ہاں، صنفاں تے دوسریاں وی ہن نا۔ جی جی، مطلب اک ایہہ وی صنف آ۔ مگر ایہہ اک صنف ہے، صنف دی قسم۔ مشکل ترین صنف ہے۔ غزل۔ ہاں، چھوٹی بحر وچ۔ جی جی۔ جیہنوں لاہوری بحر وی آکھیا جاندا ہے۔ جی جی۔ ایہہ مشکل ہے۔ اچھا، اس سوال دے وچ ہی میرا اک چھوٹا جیہا نال ہی سوال چل رہیا ہے کہ سر جی، غزل دا جیہڑا مین معنی، مطلب کی ہوندا؟ غزل دا مطلب کی آ؟ اگاں اردو وچ تاں کوئی لفظ سنیا نا، تے ایہہ پنجابی وچ مطلب ایہدا کی معنی بندا؟ غزل دا کی مطلب؟ دیکھو، لفظ جیہڑا ہے۔ ڈاکٹر صاحب، شاعری وچ یا دوسرے لفظاں چ جو کوئی لفظ بندہ ماں آہندا ہے۔ جی جی۔ اوہ پنجابی چ ہووے، اردو چ ہووے، انگریزی چ ہووے، جی، ماں ماں ہی۔ ماں ماں ہی ہوندی ہے۔ جی جی، جی۔ اسے طرح جی جی۔ ایہہ شاعری وی ہے۔ جی جی۔ ٹھیک ہے۔ جی۔ ایہدے وچ وی اوہی معاملات ہوندے نیں، ماں والے۔ ٹھیک ہے۔ جی۔ ہاں، غزل دا اردو چ اگر کڈھیے معنی، جی، تاں وی اوہی ہے۔ ہندی چ کڈھیے تاں وی اوہی ہے۔ جی جی۔ پنجابی چ کڈھیے تاں وی اوہی ہے۔ اچھا۔ غزل ہن تے آسان جیہا معنی ہو گیا ایہدا، جی، کہ اپنے معشوق دی خوبصورتی دیاں تعریفاں کرنیاں۔ جی۔ ہن تے ایہہ وی کر لیا ماشاءاللہ، جی، بتھیریاں۔ میں کجھ ہور وی دسنا ہے۔ پہلے جو ہے سی نا اصل جتھوں غزل ٹری سی۔ جی۔ عرب چوں شاعری ٹری، جی، جی۔ عرب چوں پہلوانی ٹری، اوہ ہی صنفاں آ رہیاں ساڈے کول۔ جی جی۔ احمد بن بصرہ دیاں بحراں، اوہ ہی سب کجھ ہو رہیا ہے۔ مگر ایتھے آ کے میں نے ایہناں اپنا کجھ کر لیا۔ جی۔ اصل تے ایہدا اک غزل نکلا غزال چوں۔ جی جی۔ غزال۔ جی، غزال۔ ٹھیک ہے۔ یعنی غزل دا لب لباب ہے کہ جدوں ہرنی دا چھوٹا جیہا بچہ اوہنوں شکاری یا کوئی جانور ایسا پکڑ لیندا ہے کہ اوہدے آخری سانس ہوندے۔ اوہدی چیخ نکلدی ہے۔ اوہدی جیہڑی آخری سانس چوں چیخ نکلدی ہے، اس نوں غزل آکھدے۔ اس نوں غزل آکھدے نیں۔ کیا بات ہے۔ میرے علم دے مطابق۔ بہت خوب، بہت خوب، بہت پیاری بات۔ ہن تے آکھدے نیں کہ زنانیاں دی خوبصورتی دیاں گلاں کرنے نوں وی غزل آکھیا جاندا۔ جی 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 جی۔ ماشاءاللہ، بڑیاں اچھیاں گلاں تسی کردے پئے او۔ قبلہ، تہاڈی اک بزم، بزم گلشن یوسف، اس دا میں نام سنیا۔ جی۔ سر، جیہڑی بزم ہے تہاڈی، بزم گلشن یوسف، ایہدے وچ تسی کتنے مشاعرے کروائے آلریڈی، کتنے کروا چکے ہو اس توں اگاں؟ ویکھو ڈاکٹر صاحب، کنا عرصہ گزر گیا ہے۔ جی جی۔ گنتری تے ہے کوئی نہ۔ اچھا۔ بہرحال منڈی بہاؤالدین وچ اس پنجابی شاعری، جس شعر نوں دوہڑا وی آکھیا جاندا ہے پیا۔ جی جی۔ ایہنوں متعارف کراؤنے والا میں ناچیز ہاں۔ ماشاءاللہ۔ اچھا۔ تے ہن اس ٹائم کم و بیش 300 توں زیادہ شاعر نیں ایتھے۔ اچھا، اس بزم دے نال؟ نویں نسل دے۔ جی، نویں ساڈے بزرگ بابے چھڈ کے۔ اچھا، جیسا کہ جیسا کہ ہن شاعری آ چلدی پئی ہے۔ جی جی۔ چمیسرا وغیرہ وغیرہ۔ جی جی۔ ایہدے وی کم از کم 300 توں زیادہ نیں، میں جھک کے پیا۔ مطلب کوئی وچوں چند لوگاں دا نام تسی مطلب تے جیہدے وچ مشاعرے وی نامینیٹ تن چار مشاعرے کرائے نیں جیہڑے آل پاکستان ہے، بوہا حسن۔ اچھا۔ سٹاپ تے ساڈے نزدیک پوندا ہے اوہ۔ جی جی، بوہا حسن۔ کلومیٹر، جتھوں دے میرے اوہ بزم دی تساں گل کیتی، شاعر کنے نیں، جی جی۔ شاگرد نیں، محمد ارشد مخلص صاحب۔ جی جی، ماشاءاللہ۔ اگے اپنا گل حسین تارڑ صاحب۔ ماشاءاللہ، بہت گل حسین گل تارڑ صاحب۔ جی جی۔ تے دوسرے وارث شہزاد، وارث کٹھیالہ شیخاں توں بلانگ کردے۔ جی جی۔ اسے طرح بشیر احمد شہباز دیکھو۔ جی جی۔ اگے اپنا اعجاز حسین ڈھولا۔ جی جی۔ پنڈ دے ساڈے آفتاب تابی گوندل، جی جی۔ بلال بھٹی، محسن صاحب۔ ویسے میرے خیال نال گنیاں بہت زیادہ وقت لگ جاسی۔ اچھا اچھا، ماشاءاللہ۔ سارے عزیز نیں۔ جی جی۔ کوئی کسے ہوری بزم دا وی دوست آیا ہے تے میں جو جاننا، میں کسے توں لکایا کوئی۔ ماشاءاللہ۔ بہت اچھیاں گلاں ہو گئیاں سر، اللہ پاک تہانوں جزائے خیر دیوے۔ ہن میرا آخری تے لاسٹ سوال تہاڈے تے ایہہ ہے قبلہ کہ بہت اچھا ساڈا پوڈکاسٹ ہویا، اس دے وچ تسی سر میرے جیہڑے ساڈے ویکھن والے میرے پیارے ویورز نیں، میں انہاں دی خدمت وچ تہاڈے جیہے پیارے شاعر انہاں نوں میں تکلیف دینا کہ انہاں نوں میں اپنے چینل تے لے کے آؤنا۔ تسی میرے انہاں ویکھن والیاں دوستاں، انہاں میرے سجناں، انہاں میرے بیلیاں، انہاں میرے متراں، تسی کے پیغام دینا چاہندے ہو، کے مشورہ دینا چاہندے ہو؟ جی، میرے دل دی گل تے اگر کوئی من لوے۔ جی، بسم اللہ۔ تے میری اپنے عزیز جیہڑے ہن نو عمر دے بچے بڑا بڑا اچھا لکھدے پئے ہن، بڑے بڑے سوہنے مشاعرے کردے ہن، میں وی سندا۔ جی، جی۔ موبائل تے سن لیا یا جا کے سن لیا۔ جی، جی۔ میں بڑا خوش وی ہاں۔ ساڈے ضلعے چ وی ماشاءاللہ بہت اچھے اچھے لوگ نیں جیہڑے پڑھ رہے ہن، سن رہے ہن۔ میں تے گزارش کرساں اپنے شاعراں اگے، ساریاں بھراواں اگے، آل پنجاب پاکستان اگے، جی، جی۔ کہ شاعری اک ادب ہے۔ جی، جی۔ تے ایہدے وچ پیار ہے۔ بے شک اس طرح ہی۔ تے میں گزارش کرساں کہ بجائے اس دے جیہڑا ایہدے وچ نفرت یا کتا لفظ استعمال کرنا یا کہ دھمکیاں دینیاں، ایہہ کوئی ادب نال سوترنے والی گل کوئی نہیں۔ تے میری تے گزارش ہے تمام چھوٹیاں وڈیاں بھراواں اگے۔ مطلب ضروری نہیں ہے کہ شاعراں واسطے تہاڈا میسج ہووے قبلہ، جیہڑے شاعر نہیں ہن، جیہڑے شاعری نوں پسند کردے ہن، لوگ ادب نوں پسند کردے ہن، ساڈے چینل نوں وزٹ کردے ہن، ویکھدے ہن، انہاں واسطے وی جیہڑا تسی مشورہ دینا چاہندے ہو، نال اوہ وی انہاں نوں وی دے دتا جائے۔ میری تمام انہاں تہاڈے فالوور اگے وی ریکویسٹ ہے۔ جی، جی، بسم اللہ۔ کہ اوہ وی کوشش کرن اور میری طرح اوہ وی انہاں تے گزارش کرن سارے شاعراں تے بھئی دوستو کمنٹس وچ بھئی سانوں تسی یار پیار دی کوئی شاعری سناؤ، کوئی جیہدے وچ پیار ہووے، اک دوجے دے نیڑے ہوندے جائیے۔ نفرتاں ختم کریے۔ نفرتاں ختم کریے۔ محبتاں ونڈیے۔ محبتاں ونڈیے۔ جی، جی۔ اسے طرح اوہ فالوور وی ایہہ کوشش کرن۔ تے فالوور اصل چ تھوڑی آسانی لے گئے ہن کہ اوہ جس شاعری نوں تھوڑا جیہا دھیان نال سن کے سمجھنا پوے نا، جی، جی۔ اوہ تکلیف برداشت نہیں کردے۔ اچھا۔ جیہڑی سدھی سدھی آ جاوے نا اگے۔ جی، جی۔ سر، اج ٹرینڈ اس طرح دا بن گیا ہویا نا، لوگ مطلب ڈنڈے کھنڈے نوں پسند کردے ہن، توں وی مطلب اتنے لڑائی آویں تے میں انج کیتا تے۔ نہیں ڈاکٹر صاحب، میرا جیہڑا فلسفہ ہے، جو میں جاندا، جی، جی۔ ایہہ ساڈا قصور ہے۔ شاعراں دا قصور۔ اسی اگر انہاں نوں ایہہ چیز دیندے ہی نہیں سے، جی، جی۔ اوہ کتھوں لے لیسن؟ صاف ظاہر ہے۔ جدوں اسی پیار ہی ونڈی جاندے ہاں، جی، جی۔ انہاں اوہ نفرت تے بھیڑ لینا کدوں ہے؟ ماشاءاللہ۔ مجرم تے اسی بندے پئے ہاں۔ بہت بڑی بات، بہت پیاری بات۔ ساڈی سندے نا۔ جی۔ اسی لوگ ایہہ کرنے ہاں۔ اگر اوہ ڈیمانڈ وی کردے، میں تے نہیں، او بھائی، مہربانی تیری دوستا، توں یار ساڈے کول پیار دی گل سن، اسی ادبی لوگ ہاں۔ کیا بات ہے۔ ادب نال ساڈا تعلق ہے۔ ماشاءاللہ، بہت خوبصورت گلاں۔ ٹھیک ہے۔ جزاک اللہ جی۔ پہلے تے ایہہ کہ میں گزارش کرساں ہتھ جوڑ کے کہ علمی طور تے کوئی بندہ کوشش نہیں کردا پیا سکھنے دی۔ جی، جی۔ علم سکھنے دی۔ جی، جی۔ اگوں شعر لکھ لے، بھاویں بھنڈی دے لکھ لے، بھاویں محبت دے لکھ لے، علم ول تے کوشش کوئی نہیں کردا۔ ہاں، اگر اسی علم پڑھیے نا، جی۔ کسے کولوں سکھیے یا پڑھیے، تے اسی آپ ہی کوئی نہیں لکھنا۔ اچھا۔ ادب دا ہی کوئی نہیں سانوں پتا کہ ادب دے لغوی معنی کی، پنجابی ادب دا شاعر، اردو ادب دا شاعر، تے کوئی نہیں پتا ادب کی ہے، جیہدے اسی شاعر ہاں۔ اچھا۔ ٹھیک ہے؟ جی، جی۔ ایہہ سر، ایہہ پتہ لگ جاوے نا، جی۔ کہ اسی کیہڑے ادب دے شاعر ہاں، تے سانوں کوئی 20 لکھ وی دیوے تے اسی اوہ شعر نہ لکھیے۔ کیا بات ہے۔ اسی محبت دے شعر لکھیے۔ کیا بات ہے۔ ایہدا مطلب ایہہ ہے کہ جناب بہت خوشی ہوئی کہ جناب ہوراں سانوں اپنا قیمتی وقت دتا، انہاں دے نال بڑیاں پیاریاں گلاں کیتیاں۔ میں انہاں دا بہت زیادہ مشکور ہاں اور میرے اپنے سارے ویکھن والیاں دوستاں نال، سنن والیاں دوستاں اگاں میری ریکویسٹ آ کہ میرے چینل خرم ولاگ نوں سبسکرائب کرو، شیئر کرو اور پیارے پیارے کمنٹ کر کے تسی مینوں ایہہ دسو کہ ساڈی ایہہ ویڈیو اور میری پوری ٹیم دی ایہہ محنت تہانوں کیسی لگی۔ اگر تہانوں پسند آئی ہے تے کائنڈلی میرے چینل نوں سبسکرائب کرو اور لائک we کرو، نال پیارے پیارے محبتاں بھرے، جیویں استاد اگاں دسدے پئے ہن، محبتاں ونڈو، نفرتاں ختم کرو۔ دعاواں یاد رکھیا ہے۔ تہاڈا دوست خرم شہزاد۔